دنیا دا پاؤں بڑا شیر سونا خادم دنیا دا پاؤں بڑا شیر سونا خادم رزوی دنیا دا پاؤں بڑا شیر سونا خادم رزوی بے شک بڑا ہی تلے آپ دا جس دیا گھر پہ آ رہے ہیں پھر دنیا میں کیا ہے خادم رزوی دی اے نشانی سونا امامت شکل نورانی سونا امامت شکل نورانی کر دیندہ باطل کر دیندا باطل نوں پھیرے سونا خادم رزوی بے شک بڑا ہی دلیرے سونا خادم رزوی بے شک بڑا خطرہ دیکھ بابر رضوی کو
دے فرانس دے وچ سارے جناب اوتھے کرن احتجاج وی تے کوئی پچھڑا لا نہیں ساڈے گھروں وی اے جڑے ساڈے آ لیڈر شیڈر ہیں نا بڑے کان ٹوٹے انہاں نوں وی خطرہ تے بابے رضوی واہ بالکل انہاں سمجھیا کہ بابا رضوی صاحب کی بلاو تشریف لے گئے تے مشن ختم ہو گیا نا کاکا انڈیا پورے مروڑ اٹھے ایک مولانا پاکستان دے وچ پھر بڑے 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 جل لما ڈیزل جے تے پٹرول جے سارے ہیں نا لیکن نہیں ایک مولانا کی بات ہوتی ہے انڈیا میں منیا بھی نہیں گل وچ ہو رہے منیا بھی گل وچ ہو رہے تحریک لبیک ہے جد دی بڑائی دردی پئی ہے ساری اپنے پر اے سنیاں دے وچ پیڑ شروع تو لگی آئی ہے سنیاں نو یقین دوانے واسطے نا بھئی اسی حق دے ہاں مرنا ضروری ہو لیکن بابا جی فرمان دے دسن کہ حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا تساں رل کیوں نہ میرے نال رل کے پڑھنا ایک شعر رہ گیا اس رل کے پڑھنا تو پھر میں اجازت چاہوں گا سنیاں دا پاؤں بڑا شعر سنیاں دا پاؤں بڑا شیر
ਵੀ ਬੇਸ਼ੱਕ ਬੜਾ ਹੀ ਦਇਆ